ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ درود شریف پڑھ لو سارے بھائی۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ۔ میری طرفوں سارے بیلیاں نو جمعۃ المبارک دی بہت بہت مبارک ہوئے۔ اللہ رب العزت اس طرح دے بابرکت ہزار دن میرے سمیت سارے بیلیاں نو اللہ نصیب فرمائے۔ بسم اللہ شریف اور سورت فاتح شریف سارے بیلیاں نو چنگی طرح سمجھ آ گئی؟ ہاں جی ماشاءاللہ، بول دے نہیں جے چنگی طرح سمجھ آ گئی؟ بولیا کرو نا، اگر مینوں پتا ہوئے میرے اگے پتھر نہیں بیٹھے، بندے بیٹھے نے۔ بسم اللہ الرحمن الرحیم، میں پھر ریپیٹ کر دینا۔ اللہ کے نام سے شروع جو بڑا مہربان اور رحم فرمانے والا۔ الحمدللہ رب العالمین، فرمایا ساریاں تعریفاں اس مالک واسطے جڑا ساری کائنات نو پالن والا ہے۔ الرحمن الرحیم، فرمایا بڑا مہربان، الرحیم و رحم فرمانے والا۔ مالک یوم الدین، روزے جزا دا مالک۔ ایاک نعبد و ایاک نستعین، یا وحدہ لا شریک، اسی تیری عبادت کر دے، تیرے کولے مدد طلب کر دے۔ اہدنا الصراط المستقیم، سارے آخلو آمین۔ اللہ سونے سانو سیدھا راہ وکھا۔ صراط الذین انعمت علیہم، اونا لوگاں دا راہ جنہاں دے اوتے تو انعام فرمایا۔ غیر المغضوب، نہ کہ اونا دا جنہاں اوتے تیرا غضب ہویا۔ علیہم ولا الضالین، نہ اونا دا جڑے بھٹک گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ البقرہ یہ بھی مدنی ہے۔ مکی مدنی دا پتہ لگ گیا کہ جیڑی سرکار جدو مدینے شریف دے اندر ہجرت کر کے آئے تے اللہ وحدہ لا شریک دے جڑی کلمات مقدسہ اوتھے نازل ہوئے، اللہ نے انہوں سرکار دے مدینہ شریف آن دی نسبت دے نال مدنی بنا چھڑیا۔ ایک چیز یاد رکھیا جے کہ اللہ وحدہ لا شریک نو بھی اوہی چیز پسند ہے جیڑی اندے حبیب نو پسند ہے۔ کہ ویکھ لو جدھر جدھر محبوب گیا رب نے قرآن بھی اونج بنایا۔ اگر آمنہ دا لال مکے دے اندر ہے تے سرکار نے قرآن نو مکی، رب نے قرآن نو مکی بنا چھڑیا۔ اگر سرکار مدینے شریف دے اندر آئے تے رب نے قرآن نو مدنی بنا چھڑیا۔ رب نے قرآن نو مدنی بنا چھڑیا۔ اس وجہ تو بابا جی محمد علی شاہ صاحب فرماندے سی کہ اسی ہر نسبت نو ماندے ہاں سرکار دے وسیلے دے نال، سرکار دی وجہ تو۔ ہاں جی، جی میں حضرت عمر بن خطاب خانہ کعبہ شریف دا طواف کر رہا ہے تے ایک طواف مکمل کر کے جدو آ کے استلام یعنی حجر اسود نو سلام کریدا ہے، پھر اتھوں دوسرا طواف شروع کریدا ہے۔ فرماندے نے کہ حجر اسود دے سامنے آ کے انہوں سلام کر کے نا تے 7 واری طواف کر دین تے 7 واری آ کے سلام کر کے انہوں کہندے نے مینوں پتا ہے تو ایک پتھر ہے، تو کوئی فائدہ نہیں دے سکدا، مینوں پتا تو کوئی نقصان نہیں دے سکدا، نہ تو بولدا ہے، نہ تو چالدا ہے، نہ کسے نہ گل کر سکدا ہے۔ فرماندے تینوں میں کدی منہ نہ لاوندا جے تینوں میرے محبوب نے نہ چومیا ہوندا، جے تینوں میرے حبیب نے نہ چومیا ہوندا تے میں فرمایا تینوں مندا پیا تے اپنے محبوب دی وجہ تو مندا پیا۔ کہ صدیق اکبر نے تے کمال ہی کر چھڈی نا۔ صدیق اکبر دی بارگاہ چ آ کے نا تے ابو جہل کہن لگا جے او محبوب آکھے بھی میں راتوں رات رب نو مل کے آیا کہ صدیق مان لئیے۔ آپ نے فرمایا او بدبختا، میں تے رب نو بھی اندے کہن تے منیا، او محبوب نہ فرماندا تے میں رب نو بھی نہ ماندا۔ ہاں جی، اس محبوب نے فرمایا ہے قل هو اللہ احد، بھی رب نو مان تے میں مان لیا ہے۔ آکھیا جی اس محبوب دے فرمان تے رب نو ایک مان لیا ہے تے جو محبوب یہ کہہ دے بھی میں رب نو مل کے آیا تو صدیق اس گل دی تصدیق پیا کردا ہے۔ ہاں جی، صدیق اس گل دی اسی جنوں بھی منیا ہے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دی وجہ تو منیا ہے۔ یہ عقیدہ ہے، یہ عقیدہ رکھنا ہے۔ جنوں بھی منیا ہے محبوب پاک دی وجہ تو منیا ہے۔ ہاں جی، حضرت عمر بن خطاب فرماندے نے اسی زمانے چ جس رشتے نو منیا ہے اس رشتے نو بھی سرکار دی وجہ تو منیا ہے۔ صدیق اکبر نو تا ماندے ہیں بھی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی نے، ہاں جی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام نے، سرکار نے مقام دیتے نے افضل البشر بعد الانبیاء بالتحقیق و بالتصدیق سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی، یعنی اسی ہر نسبت نو سرکار دی وجہ تو ماندے ہیں۔ سرکار دی، بولو سرکار دی۔ وہ ایک شعر آنا انہیں آکھیا میرے سونیا من مونیا میرا تن بدن تیرے واسطے، میرے سونیا من مونیا میرا تن بدن تیرے واسطے،
تیرے دشمناں نال دشمنی تے میرا ہر سجن تیرے واسطے ہے۔ آکھیا سونیا میرا تن بدن بھی تیرے واسطے تے جے کو میرا دشمن ہے تے وہ بھی تیرے واسطے، جے کو میرا سجن ہے تے وہ بھی سونیا تیرے واسطے۔ جی میں سرکار نے فرمایا کسی نال پیار رکھو تے وہ بھی اللہ رسول دی رضا دی خاطر، اگر کسی نال کوئی تھوڑی بہتی رنج رکھنی ہے تے وہ بھی اللہ رسول دی رضا دی واسطے۔ ہاں جی سورۃ البقرہ مدنیہ، ان دے اندر رکوع نے 40 اور آیتاں نے 286، کنی آیتاں نے 286 اور رکوع نے ان دے اندر 40۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس گھر دے وچوں جنات جادو ٹونے دا سایہ نہ جاندا ہوئے، فرمایا 41 دن اس گھر دے اندر فجر دی نماز تو بعد ایک نشست وچ بیٹھ کے فرمایا سورۃ بقرہ دی تلاوت کیتی جائے، 41 دناں تو بعد فرمایا رزق دے بند دروازے بھی کھل جان گے اور اللہ رب العزت اس گھر دے اندر اپنی برکتاں دا نزول فرما چھڑے گا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے نام تو شروع جو بڑا مہربان اور رحم فرمان والا۔ الف لام میم، انہاں نو کیا جاندا ہے لوح قرآنی۔ الف لام میم، الف لام میم را، یاسین صاد قاف ہا میم، ہاں جی ہا میم عین سین کاف، کاف ہا یا عین صاد، ہاں جی نون، یہ جتنے بھی الفاظ نے نا جنہ دے اوتے وڈیاں مداں نے، ہاں جی انہاں نو لوح قرآنی بھی آکھیا جاندا ہے اور حروف مقطعات بھی آکھیا جاندا ہے، یعنی انہاں دا معنی اللہ تے اوندا رسول جاندا ہے، اللہ تے انہاں دا بولو اللہ تے اوندا رسول جاندا ہے۔ الف لام میم ہا میم، الف لام میم را، نون صاد قاف، ہاں جی یہ جتنے بھی قرآن دے الفاظ نے، ہاں جی انہاں دا ویسے بھی انہاں نو لکھ کے نا آسان طریقے دے نال کتابت کر کے تے گھر دے اندر لائیے تے خیر و برکت ہے، کیونکہ لوح قرآنی نے یعنی قرآن پاک دا مجموعہ ہے، قرآن پاک دا بولو قرآن پاک دا مجموعہ ہے، ہاں جی باعث برکت ہے۔ لیکن توجہ رکھو ایک مزے دی گل سناواں، الف لام میم اندا معنی اللہ تے اوندا رسول جاندا ہے، لیکن جڑے درویش اور فقیر ہوئے نا بندے دے پتر درویش تے فقیر تے صوفی تے محدث تے اللہ دے ولی حضرت داتا صاحب ورگے، حضرت پیر مہر علی شاہ ورگے، ہاں جی حضرت میاں شیر محمد صاحب ورگے، بابا جی کرما والے ورگے، آلہ حضرت بابا احمد رضا خان فاضل بریلوی رحمہ آپ ورگے جڑے رب دے ولی ہوئے نے نا انہاں نے انہاں الفاظاں دی ونڈ کڈی ہے تے چس دی کڈی، اگر ہے سمجھ تے سناواں۔ الف لام میم، فرمایا الف دا معنی اللہ، لام دا معنی لباس، میم دا معنی محمد صلی اللہ علیہ وسلم۔ الف لام میم، فرمایا الف دا معنی اللہ، میم دا معنی محمد، لام دا معنی لباس تے میم دا معنی محمد۔ الف لام میم، الف دا معنی اللہ، لام دا معنی لباس، میم دا معنی محمد۔ آکھیا حضور دے ترجمہ کرنا ہوئے تے کنج کریے، فرمایا الف اللہ، اللہ لام لباس، لباس پا کے میم محمد، اللہ لباس پا کے محمد دا مدینے دے اندر تشریف لے کے آیا، اللہ لباس رب دا پا کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دا لباس پا کے ہاں جی دنیا چ تشریف لے کے آئے۔ جی اندا تانوں دوسری طرح ترجمہ کر کے دساں تے بابا بلے شاہ کہندا اے بے حد رمضان دسدا میرا ڈولن ماہی، نیم دے اولے وسدا میرا ڈولن ماہی، نیم دے اولے وسدا میرا ڈولن ماہی، یعنی فرمایا گیا کہ اے کوئی دوسرا نہیں، اے بس انہیں پیس بٹایا ہے، پیس اس رب نے بٹایا ہے تے محمد دا لباس پا کے دنیا دے وچ تشریف لے کے آیا۔ ہاں جی دنیا دے وچ او جویں کسے کہن والے نے آکھیا ایک دی سکھ، حضرت بابا غلام فرید کوٹ مٹھن دے تاجدار نے سراکی زبان دے کہندے نے ایک دی سکھ، جیڑا ایک نو دو کر جانے او کافر مشرک ایک ہے۔ فرمایا او ایک ہی ہے، او کی ہے بولو او کی ہے، او ایک ہی ہے، ایک آہد سی ایک احمد سی، ایک کل پسارا کل بنیا، ایک گلہ نے کن تو پہلے دیاں کن دا دے اشارہ کل بنیا، پھر فرماندے نے ایک آہد سی بس ایک احمد سی، ایک آہد سی ایک احمد سی، آدم تے بچارہ یہ کل بنیا، ایک آہد سی ایک احمد سی، آدم تے پیارا
कल बनया। हाँ जी, एक बंदा मैनू कहन लगा है शाह जी बाबा आदम ते सब तो पहला बशर है। तो मैं क्या सोना जो अम्मा दे नाल निकाह होया फिर दरूद किंदी जात ते पढ़िया सू। हाँ दरूद फिर किंदी जात ते पढ़िया है सी तो पढ़िया है ना, है सी तो पढ़िया है ना। जिवें अल्लाह दे कुरान विच फरमाया कुल इन्नमा अना 16वां पारा फरमाया कुल इन्नमा अना बशरुम मिसलुकुम। फरमाया सोने लोकां नूं ते लगेगा भी तू इन्हां वर्गा है। फरमाया लेकिन यूहा इलैया अन्नमा इलाहुकुम इलाहु वाहिद। सोने दूसरा ते है ही कोई नहीं, इलाहु वाहिद, तू कल्ला ही कल्ला है, तू कल्ला ही कल्ला है। हाँ जी, अल्लाह लिबास पा के सरकार दा दुनिया च तशरीफ लैके आए। जिवें हजरत अबू हुरैरा बुखारी शरीफ दी हदीस है, मदीने दियां गलियां च कहंदे सन मैं रब वेखिया, मैं रब वेखिया। सहाबा इकराम कट्ठे होके आ गए, सोने अबू हुरैरा कहंदा मैं मदीने दियां गलियां च टुरदा फिरदा रब वेखिया। सरकार फरमाया उन्हें वेखिया है, उन्हें वेखिया है। सरकार मिराज तो वापस आए, सहाबा अर्ज की सोने उन्हें वेख के आए जे किवें दा है। फरमाया मन रानी फकद राअल हक। फरमाया जिन्हें उन्हें वेखना होवे मैनू वेख लवे, जिन्हें उन्हें वेखना होवे मन रानी फकद राअल हक। फरमाया जिन्हें उन्हें वेखना है वो मैनू वेख ले। हुण दसो भी जेड़े दूसरे बेली ने उन्हां दा की इत्थे बनेगा। सरकार फरमा रहे ने जिन्हें उन्हें वेखना है वो मैनू वेख लो। हुण साडे ते एवें फतवे ठोके खड़े ने बाबा ने अहे नबी नूं चुक के खुदा नाल मिला छड़ दे। असीं किदों मिलाने आ? वो अपने आप तो उन्हें जुदा ते होण नहीं दिंदा। अजान च नाल, नमाज च नाल, दरूद च नाल, सलाम च नाल, कुरान च नाल, अल मुख्तसर अरशा ते भी नाल। किसी जगह ते जुदा ते उन्हें अपने आप तो कीता नहीं सू बाबा नीफ। तो फिर असीं किवें जुदा करिए? असीं किवें जुदा करिए? बस साडियां ने एक अकीदा दसिया है भी आमिना दे लाल नूं ना रब कहना है ते ना रब तो जुदा कहना है। हाँ जी, वो खुदा भी नहीं ते खुदा तो जुदा भी नहीं। खुदा जाने तेरी हकीकत की है। हाँ जी, अल्लामा इकबाल फरमाते तेरी मेराज कि तू लौहो कलम तक पहुंचा, मेरी मेराज मैं तेरे कदम तक पहुंचा। बस हाँ जी, आशकां दा ते इत्थों तक ही अकीदा है भी सोने तेरी हकीकत नूं ते पा ही कोई नहीं सकिया। तेरी हकीकत नूं खुदा की गैरत ने डाल रखे हैं तुझ पे 70,000 पर्दे, जहां में बन जाते तूर लाखों, जो एक भी उठता हिजाब तेरा। आख्या सोने रब ने तेरी जात दे उत्ते 70,000 पर्दे पाए हुए ने। तो फरमाया एक तूर बनया सी मूसा दी वजह तो। हाँ जी, ते आशिक कह रहा है जहां में बन जाते तूर लाखों, जो एक भी उठता हिजाब तेरा। आख्या सोने मूसा दी वजह तो ते एक तूर बनया ना, ते सोने उन्हां 70,000 पर्दियां दे विचों जे किते एक पर्दा सोने तू अपने मुख तो हटांदा ना ते जहान दे विच लखां तूर बन जाने सन। यानी सरकार दी जात जलवाए मजहरे जाते खुदा है। इवें कलंदर लाहौरी अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह फरमाते मुस्तफा आईनाए रूए खुदा। फरमाते ने सरकार दी जात खुदा दा जलवा है, खुदा दा जलवा है। अल्लाहु अकबर। फरमाया ज़ालिकल किताबु ला रैब फी। फरमाया ए किताब है, ज़ालिका दा माना ए किताब दा माना किताब, ला दा माना नहीं, रैब दा माना शक। फरमाया ज़ालिकल किताबु ला रैब फी। फरमाया इहदे विच रत्ती बराबर भी शक नहीं, इहदे विच रत्ती बराबर भी शक। जेड़ा कुरान विच शक करे अल मुख्तसर दायरा ईमान तो खारिज। कुरान दा इनकार कुफर है, कुरान दा इनकार बाबा ने आज कुरान दा इनकार कुफर है। आपां इस कुरान दे विचों नबी दे सहाबा दा मुकाम बयान करना है। इस कुरान दे विचों नबी पाक दियां 4 धीयां कढनियां ने। इस कुरान दे विचों नबी पाक दे यार कढने ने। इस कुरान दे विचों सरकार दी अज़वाज दा जिक्र करना है। इस कुरान दे विचों नबी पाक दी आल दा जिक्र करना है। इस कुरान दे विचों नबी पाक दी औलाद दा भी जिक्र करना है। सारे नखेड़े हो जाएंगे ते जेड़ा इस गल तो फिरेगा वो फिर कुरान दा मुनकर होया, हदीस दा मुनकर होया, साडा मुनकर कादा होया। हाँ जी, चाह आएगी इंशाअल्लाह भी साडा अकीदा कुरान वर्गा है, सरकार दे फरमान वर्गा है। हाँ जी, साडा अकीदा होवे कि जेड़ा 30 सफारे ने, साडा अकीदा होवे जेड़ा नबी दा फरमान है। अल्हम्दुलिल्लाह।
ذالکل کتاب لا ریب فی. چاچا اشرف رب نے اس وجہ تو فرمایا بھی اندے وچ رتی برابر شک نہیں سونیا. جو اندے وچ بیان کرن لگا حق ہے, جو اندے وچ بیان فرمان لگا او کی ہے سورت فاتحہ شریف قرآن دا حصہ نہیں, قرآن دا حصہ نہیں. البقرہ شریف جڑی ہے ایتھوں قرآن پاک دا آغاز ہو رہا ہے, ایتھوں قرآن پاک دا بولو بولو ایتھوں قرآن پاک دا آغاز ہو رہا ہے. کہ اللہ فرما رہا ہے ایتھوں مسائل شروع ہو رہے ہیں. اے جڑی سورت فاتحہ شریف ہے اے تے حمد ہے, اے کی ہے اے حمد ہے. اے اللہ وحدہ لا شریک اپنی صفتاں اپنی حمد بیان کر رہا ہے. قرآن پاک اصل جڑے مسائل نے نا فقہ دے اس تو بعد عقائد دے او ایتھوں سورت بقرہ تو شروع ہو رہے ہیں. تے رب مڑ تو ہی فرما رہا ذالک الکتاب لا ریب فیہ, خبردار لا ریب فیہ, شک ہے ہی کوئی نہیں, شک ہے ہی کوئی نہیں. ہدن للمتقین فیہ, ان دے وچ اللہ فرما رہا فیہ اے 30 پاریاں وچ فیہ ان دے وچ ہدن ہدایت ہے للمتقین, متقین اور پرہیزگاراں واسطے, متقین اور پرہیزگاراں واسطے. اس قرآن دے اندر کی ہے بولو بولو کی ہے اللہ اگے جڑے متقین ہے نا انہاں دا ذکر بھی کر رہا ہے, اگے انہاں دا ترتیب ہے. اللہ فرما رہا ہے ذالک الکتاب لا ریب فیہ, فرمایا ان دے وچ رتی برابر بھی شک نہیں. ہدن للمتقین, ان دے اندر ہدایت متقین واسطے. اللہ سونا جی اسی متقین بننا ہوئے تو کی فرمایا اگے پڑھو, اگے پڑھو. میں متقین دیاں نشانیاں بیان کیتیاں. اللہ فرمایا الذین یؤمنون, الذین فرمایا متقین ہونے یؤمنون جڑے ایمان لے کے آئے. ان نشانیاں گن لیا جو انگلیاں تے ہاتھ رکھو. الذین فرمایا او لوگ یؤمنون جڑے ایمان لے کے آئے بالغیبی غیب تے. رب ویکھیا کسے بولو کسے ویکھیا ہے تے کوئی وکھاؤن والا ہوے تے جلوے نظر آ بھی جاندے نے, ایڈی گل کوئی نہیں. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے, اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. اللہ کسے ویکھیا ہے نہیں, کسے ویکھیا. اللہ فرما رہا ہے یؤمنون بالغیب, فرمایا ایمان رکھدا ہوے غیب تے بھی او ہے, او کی ہے وے, او کی ہے وے. غیب تے ایمان رکھدا ہوے کہ رب ہے. اس تو بعد فرمایا وا یقیمون الصلاۃ, دوسری نشانی فرمایا نماز قائم کردا ہو. یہ نماز قائم کردا ہوئے. یعنی یوسف صاحب پتہ لگیا جڑا نماز دا منکر او نا متقی ہے تے نا مومن ہے. قرآن ہے, قرآن ہے چاچا اشرف, قرآن ہے. اللہ فرما رہا ہے وا یقیمون الصلاۃ, فرمایا نشانی سب تو پہلے وے مومن اور متقی دی نماز دا انکاری نہ ہو. فرمایا وا یقیمون الصلاۃ, نماز قائم کردا ہوئے ومما رزقناہم ینفقون, فرمایا انہوں جڑا رزق حلال دیتا ہے ان دے وچوں کچھ میری بارگاہ چ بھی دیندا ہو. ہو گیا نشانیاں بیان. ہن اس آیت دے اندر 3 نشانیاں کی نے 3. سب تو پہلے غیب تے ایمان رکھدا ہوئے, توجہ خلاصہ سنو, سب تو پہلے ایمان تے غیب رکھدا ہوئے, غیب تے ایمان رکھدا ہوئے. اس تو بعد فرمایا نماز قائم کردا ہوئے. اس تو بعد فرمایا المختصر زکات دا منکر نہ ہوئے. اپنے گھر دے اتنے وڈا سا جھنڈا نہ ٹنگ لوے بھی میں ٹیکس تو بچ جاواں گا. جیڑا شریعت دا حق ہے وہ دینا پینا ہے, وہ دینا پینا ہے. وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ, فرمایا میری بارگاہ وچ دین والا ہوئے, خرچ کرن والا ہوئے. چوتھا سپارہ پہلا رکوع پہلی آیت. اللہ فرمایا لَن تَنَالُوا الْبِرَّ حَتَّىٰ تُنْفِقُوا مِمَّا تُحِبُّونَ, فرمایا جیڑا میری راہ وچ دیندا ہے تُحِبُّونَ, میں انہوں پسند کردا, میں تحبون اون دے نال محبت کردا, اون دے نال پیار کردا. جیڑا میرے رزق حلال میرے دتے وچوں واپس اون دے وچوں کڈ کے تے میری بارگاہ وچ دے چھڈے, میری بارگاہ وچ دے چھڈے. ہاں جی سہیل کتنے فیصد زکات ہے؟ 2.5%. سمجھ آ گئی کتنے فیصد زکات ہے؟ اپنے سارے مال دے وچوں کتنے فیصد زکات ہے؟ بولو کتنے فیصد؟ 2.5% زکات ہے. یہ وے شریعت دی زکات تواڈے میرے ہوتے,
ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਉੱਤੇ ਜ਼ਕਾਤ ਹੈ, ਇਹ ਸ਼ਰੀਅਤ ਦੀ। ਔਖਾ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਬੋਲੋ ਨਾ, ਔਖਾ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ। اگر 1 ਲੱਖ ਰੁਪਇਆ تو 2500 ਰੁਪਇਆ ਇੰਜੀ ਹੈ। ਕੀ ਹੈ 2500 ਰੁਪਇਆ ਕੀ ਹੈ? ਮੇਰੇ ਦਾਏ ਨਾਲ 2-3 ਦਿਨਾਂ ਦਾ ਬਾਲਾਂ ਦਾ ਖਰਚਾ ਹੈ। ہاں جی 2.5% شریعت لے رہی تھوڑے کو رب لے رہا ہے تو پھر فرما رہا من جا بالحسنۃ فلہ عشر امثالها ومن جا بالسیئۃ فلا یجزی الا مثلها وهم لا یظلمون۔ اللہ رب العزت نے فرمایا اتنے دے گا نا، پاویں میں تیرے کو اپنا حق لے رہا لیکن اس حق دے بدلے میں تینوں ہور دیاں گا، اس حق دے بدلے میں تینوں ہور دیاں گا۔ پاویں میں تیرے کو اپنا حق لے رہا 2.5%، پاویں میں تیرے کو اپنا حق لے رہا لیکن فرمایا دنیا دے وچ دیاں گا 10 تے آخرت دے وچ دیاں گا بولو کتنے ہے 70۔ یعنی فرمایا کہ منافع صرف دنیا دی حد تک محدود نہیں، فرمایا دنیا دے وچ بھی دیاں گا تے آخرت دے وچ بھی، دنیا دے وچ بھی تے آخرت دے وچ بھی۔ ہن اگلی گل تانوں سناواں جے توجہ ہوے، حضرت داتا حضور رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ اے وے عام مسلمان واسطے جڑا صاحب استطاعت ہے انہیں اپنا سارا مال جمع کر کے تو اندر وچوں 2.5% کٹ کے اللہ دی بارگاہ چ دینا ہے۔ فرمایا جڑا فقیر ہے نا، فقیر جڑا درویش ہے، جوید جڑا فقیر ہے اور جڑا درویش ہے ان دے واسطے بھلا کی زکات ہے، انہیں صرف 2.5% رکھنا ہے، بقایا ہر شے رب دی بارگاہ سپرد کر چھڑنا۔ اے وے اس تو بعد بڑے محدثین نے اس گل دے بھی ونڈ کٹی ہے کہ جڑے سید نے نا، سید سرکار دی آل ہے، انہاں واسطے بھی یہ حکم ہے بھی انہاں نے صرف 2.5% رکھنا ہے، بقایا ہر شہر نانے دے دین تو وار دینی۔ بس ہن جیڑا مال جمع کرے وہ سید نہیں، جیڑا روپیہ جمع کرے وہ سید نہیں، جیڑا کاروباری بندہ ہوئے وہ سید نہیں۔ ہاں جی حکم تے نانے دا اے ہو رہا ہے بھی 2.5 رکھ لا، بقایا سارا اوراں دے، بقایا سارا اوراں دے۔ اس تو وڈی گل کراں، اس تو ہور وڈی گل کراں، اس تو بھی اگے دی گل کریے، اس تو بھی اگے دی گل کریے۔ تیرے میرے واسطے سونیا اے حکم ہے بھی 2.5% دینا ہے، بقایا سارا رکھنا ہے۔ اے سیداں واسطے، پیراں واسطے، فقیراں واسطے، درویشاں واسطے، سیداں واسطے، نبی دی آل واسطے 2.5 جڑا ہے وہ رکھنا ہے، بقایا سارا دینا ہے۔ لیکن عاشقاں دا اے عقیدہ ہے بھی کچھ بھی نہیں رکھنا۔ صدیق اکبر کہندے نے گھر دی سوئی بھی نبی دی بارگاہ وچ رکھنا۔ عاشقاں دا اے عقیدہ ہے بھی کچھ بھی نہیں رکھنا۔ جدوں ساڈے حصے چ رب تے اوندا رسول آ گیا کچھ بھی نہیں رکھنا۔ 10واں سپارہ فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ فرمایا او میرے نبی نو منن والے ہو، تانوں میرا نبی بھی کافی ہے تے میں بھی کافی ہوں۔ تے اس تو بعد فرمایا یا ایھا النبی میرا محبوبہ پریشان نہ ہوئے، تینوں ابو بکر ہی کافی ہے، تینوں صدیق اکبر، تینوں عمر فاروق، عثمان غنی، مولا علی، مولا حسن، مولا حسین، عبد الرحمن بن عوف، ہاں جی حضرت عبداللہ بن زبیر، حضرت ابو سعید خدری، عبداللہ بن مسعود، حضرت ایوب انصاری، حضرت بلال حبشی۔ فرمایا تیرے غلام ہی کافی نے۔ ہن دسو انہاں گلاں دے اوتے کون پابند ہے؟ جیڑا نہیں پابند پھر میں اوکھا لفظ بولاں گا پریشان ہو گئے، پھر وہ قرآن دا منکر ہویا۔ یوسف صاحب ہویا قرآن دا منکر، ہویا حدیث دا منکر۔ میری جان آج 99% تے پیری مریدی کاروبار ہے، کاروبار ہے پیری مریدی۔ ہاں جی ابا جی فرماندے ہوندے نے کہ اسی 2 نمبر پیراں نوں چھڑ دئیے نا، مننا چھڑ دئیے، تو فرماندے مستریاں نے دیہڑی لاؤندے نظر آؤن، انہاں دے تھلے جڑیاں لین کرودراں نے وہ بھی ساڈا خون چوسیا ہے، انہاں دے تھلے جڑیاں کوٹھیاں نے وہ بھی مریداں دا خون چوسیا ہے۔ ہاں جی حضور غوث پاک دی بارگاہ چ نا بادشاہ جیلان دا 11ویں دا کچھ حصہ دین واسطے یوسف صاحب آیا، دیناراں دی ہتھیلی ہے ادریس صاحب، انج کر کے آپ ممبر تے بیٹھے نے تے بابا نیاز انج کر کے آپ نے اس تھیلی نوں چھوڑیا تے وچوں خون نکلیا۔ انہیں کہا حضور میں دینار لے کے آیا، وچوں خون نکلیا۔ آپ نے فرمایا آپ کملیا
اپنی ساری رعیہ دا خون چوس کے تو مینوں یار بھی دین واسطے آ گئے. ساڈا اج کی حال ہے. کیا جس وقت پیر دے کے لیا کے نظرانہ رکھیا جاتا ہے پیر پوچھدا سونے حلال دی کمائی ہے کہ حرام دی ہے؟ بولو نا. کدی پوچھا ہے پیر نے منیر؟ حق نہیں پیر دا. صدقے جاواں صدیق اکبر دے سامنے حلوہ شریف آیا تے اپنی بیوی نو کہندے کتھوں آیا ہے؟ کتھوں آیا ہے؟ آکھیا حضور کی پوچھدے ہو؟ تانوں حلوہ شریف بڑا پسند ہے کیونکہ نبی نو پسند سی. فرمایا تسی جڑا مینوں جیب خرچ کردا کوئی خرچہ دیندے اون دے وچوں میں کچھ جوڑ کے رکھ دیساں بھی اپنے خاوند دی خواہش پوری کرا کے سکاں. آکھیا حضور ہن سوجی دے پیسے پورے ہوئے منگوائیے تے لیا کے حلوہ شریف بنا کے تہاڈے سامنے رکھیا. صدقے جاواں امیر المؤمنین اسی للواں پنجواں نو کدی امیر نہیں منیا صدیق اکبر نو امیر المؤمنین منتے پئے. انج کر کے پلیٹ 40 تے مدینے دیاں گلیاں چ ٹر پیا. بوا کھڑکا کے کہندے تہاڈے گھر حلوہ پکیا ہے؟ آکھیا نہیں. تہاڈے گھر پکیا ہے؟ نہیں. تہاڈے گھر پکیا ہے؟ نہیں پکیا. آپ نے نکے نکے مدینے دے بچیاں نو کٹھا کیتا تے انہاں نو کھواتا. کہ آپ دی بیوی کہن لگی صدیق میں تے ایک کوڈی جوڑ کے تہاڈے واسطے حلوہ پکایا تسی بچیاں نو کھواتا. آپ نے فرمایا وقت دا امیر ادو تک دوسری ڈش نہیں کھائے گا جنہ چکر فرمایا ان دی عوام نہیں کھائے گی. تے یوسف صاحب گیا بیت المال چ جا کے کہن لگے یار میری تنخواہ کٹا دو. ہر بندے دی خواہش ہوندی ہے میری تنخواہ بتا دیو. لیکن فرمایا نہیں میری تنخواہ کٹا دیو. میری تنخواہ کٹا دیو. آکھیا حضور ہو کیوں؟ فرمایا جدو تھوڑی اچھی گزارا ہو رہا ہے. میری جان انہاں نو مننا کمال نہیں انہاں دیاں مننا کمال ہے. انہاں دی زندگی تے پڑھو انہاں دے معاملات تے پڑھو. ساڈا اج کی حال ہے گھر وچ کچھ ہے یا چپ کر کے رگڑ گیا. اوے تیرا پوچھن دا حق نہیں بھی کتھوں آئی ہے کیویں آئی ہے. میں تانوں اینے دے کے گیا سا اندے وچ اینا نظام ہو سکدا سی. دوسرا اتوں نظام کیویں آیا ہے؟ ساڈے گھراں دے تاں ہی تے معاملات خراب نے. اسی بھی چوپاں گھر والے بھی چوپا. انہیں کہا گو نو ملی گو تے اوہو جی ہو تے اوہو جی ہو. ہاں جی پیر جی جدو نظر رکھ لیندا ہے مرید کسے شے تے تسلیم کدی پوچھیا بھی حلال ہے کہ حرام ہے؟ وہ اینوں کنج کمایا ہی؟ وہ اینوں آسن طریقے نال اینوں حلال کر کے کما رہا ہے حرام کر کے کما رہا ہے کنج کمایا ہی؟ لیا انہیں کیا مرید آسی بھی انجی کھا رہا ہے تو بھی انجی کھا موجاں کر. ہاں جی آقا علیہ السلام دے غلام وہ نہیں درویشی فقیری اور شاید نہ ہے. آکھیا سونیا 2.5 رکھ لا بقایا سارا دے دے. بقایا سارا دے دے. لیکن صدیق اکبر کہندے او عاشقو سنی عاشقو ساڈا یہ عقیدہ ہے 2.5 بھی نہ رکھ. 2.5 بھی نہ رکھ. وہ بھی چک کے یار دی بارگاہ چ رکھ دے. اینج کر کے دیواراں تے ہاتھ پہ مار دے نے. آکھیا کوئی سوئی تے نہیں رہ گئی کوئی سو تے نہیں رہ گئی. ہاں جی علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے پھر کچھ گٹھری سر تے چائی ہوئی کچھ ہاتھے سامان پھڑیا آیا. نبی پاک نے فرمایا ابو بکر او گھر کی چھڈ کے آیا؟ آکھیا سونے اللہ تے اندر رسول چھڈ گیا. 1450 سال پہلے ادریس میاں تیرے عقیدے تے صدیق نے مور لائی. صدیق نے مور لائی. رب تے ہر جگہ تے حاضر ہے. سامنے سرکار بیٹھے نے. کیا اے رہے نے سونیا اللہ تے اندر رسول چھڈ کے آیا. اللہ تے اندر رسول چھڈ کے آیا. اللہ تے اندر رسول چھڈ کے آیا. سرکار نے یہ نہیں فرمایا چلو رب تے مننے چاہتا صدیق میں تے تیرے سامنے بیٹھا. سرکار نو پتا سی صدیق دے عقیدہ دا بھی عاشقاں دا یہ عقیدہ ہوندا ہے جتھے جتھے خدا ہے اوتھے اوتھے آمنہ دا لال ہے. اوتھے اوتھے سرکار کی ذات ہے. علامہ اقبال فرماندے پروانے کو چراغ بلبل کو پھول بس. پروانے کو چراغ بلبل کو پھول بس. صدیق کے لیے ہے خدا کا رسول بس. لہٰذا کون ہے؟ 3 نشانیاں یاد رکھو. کون ہے؟ سب تو پہلے متقی پرہیزگار ایمان والا کون ہے؟ جڑا غیب تے ایمان رکھے اللہ نو ایک مننے وحدہ لا شریک مننے توحید دا پکے اقرار باللسان و تصدیق بالقلب. زبان نال بھی توحید دا اقرار کرے دل دے نال بھی صدقے دل دے نال بھی اس رب نو ایک مننے. اس تو بعد وَيُقِيمُونَ الصَّلَاةَ نماز قائم کردا ہوئے. وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ فرمایا ان دی مالک دی بارگاہ دا جڑا دتا ہویا رزق حلال ہے. فرمایا ان دے وچوں فرمایا ان دی بارگاہ دے وچ خرچ کرنا لا ہوئے. اس تو فرمایا وَالَّذِينَ يُؤْمِنُونَ فرمایا اور او لوگ یؤمنون جڑے ایمان لے کے آن بما انزل الیک جو اسی پہلے نازل کیتا تورات زبور انجیل آدم تو لے کے عیسیٰ تک جو اسی پہلے نازل کیتا.
اسی کلمہ آخری نبی دا پڑھتے ہیں، نبوت 1,00,000 کئی ہزار نبیاں دی تصدیق کرتے ہیں۔ جیڑا بندہ ایک نبی دا بھی انکار کرے، حضرت آدم تو لے کے عیسیٰ تک میں فلانے نبی نو نہیں مانتا، وہ بندہ دائرہ اسلام تو خارج ہے، وہ دائرہ اسلام تو خارج ہے، کیونکہ وہ نبی آ کے بنے نہیں ربوے چ بہ کے، انہوں نے رب نے بنا کے کلیا ہے۔ انہوں نے نہ مننا اللہ وحدہ لا شریک دے انتخاب دا انکار ہے۔ تورات، زبور، انجیل انہوں دا حکم منسوخ ہو گیا ہے، لیکن اسی مننا ہے کیونکہ آسمانی کتاباں نے وہ وحدہ لا شریک نے نازل فرمائیاں نے۔ کلمہ اسی آخری نبی دا پڑھنا ہے، قرآن اسی 30 پارے والا ہی پڑھنا ہے، ایمان اسی اندے تے رکھنا ہے، ایمان مدینے والے دی ذات تے رکھنا ہے، لیکن مننا 1,00,000 کئی ہزار نبیاں نو ہے، انہاں نو بھی مننا ہے، کتاباں نو بھی مننا ہے۔ اللہ دا قرآن بھی فرما رہا ہے والذین یؤمنون بما انزل الیک، فرمایا ایمان رکھدا ہوئے جو اسی پہلے نازل کیتا، وما انزل من قبلک، جو اندے تو بعد نازل کیتا ہے۔ اندے تو بعد کون آیا ہے؟ 1.25 نبیاں دا امام آیا ہے، رب دا قرآن آیا ہے، وَمِمَّا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ، اور فرمایا آخرت دے اتے بھی ایمان رکھدا ہو۔ کندے اتے؟ آخرت تے، بولو آخرت تے، بولو سارے آخرت تے ایمان رکھدا ہوئے۔ ہندوؤں ارگو نہیں بھی ساڑ کے تے گنگا نہر وچ روڑ چھڑے آکھیا کیڑا اٹھنا ہے، ہاں جی، انہاں دا آخرت تے یقین نہیں، لیکن فرمایا گیا کہ آخرت تے یقین رکھو۔ فرمایا قبر دی بھی زندگی ہے، عالم محشر دی بھی زندگی ہے، فرمایا اس دن تے یقین رکھو جس دن تانوں اٹھایا جانا ہے، جس دن تانوں زندہ اٹھایا جانا ہے۔ فرمایا آخرت تے بھی یقین رکھدا ہوئے تے جیڑا اینا چیزاں نو مندا ہوئے، اینا چیزاں تے مکمل پیرا دیندا ہوئے، اے رب دا قرآن اون دے واسطے نمونہ حیات ہے۔ اے رب دا قرآن پڑھے گا انہوں ہدایت مل جائے گی، تے جیڑا ان دے وچوں کسی بھی جگہ تے جا کے اپنی لین بنگی چ بھی کر لے گا، بابا اشرف اون دے ہاتھ کچھ بھی نہیں آنا، اون دے ہاتھ کچھ بھی نہیں آنا۔ ہن آؤ تانوں ایک خلاصے دی صورت دے اندر تانوں سنا دیواں تاکہ تانوں کل تک یاد رہے گا، تے اگر میرا دل کیتا تے میں کسی نوں اٹھا کے وچوں سن بھی لینا ہے، کیونکہ سونیا محنت ہے، بہ کے مطالعہ کری دے تے پھر ہی تہاڈے سامنے گلاں کڈ کے رکھی دیاں نے۔ ہاں جی، سب تو پہلے کی فرمایا گیا کہ اس کتاب وچ کوئی شک نہیں، لا شک فی، ان دے اندر رتی برابر بھی شک نہیں۔ قرآن دے ایک حرف دا، ایک لفظ دا انکار کرنے والا دائرہ اسلام تو خارج ہے، کافر ہے۔ ہاں جی، ہدی للمتقین، ہدایت متقین واسطے۔ اس تو فرمایا کہ مومناں دیاں کیڑیاں نشانیاں نے؟ سب تو پہلی نشانی کیڑی؟ غیب تے ایمان رکھدا ایک، اس تو بعد دوسری نشانی کیڑی ہے؟ نماز قائم کردا ہوئے، تیسری نشانی کیڑی ہے؟ زکوٰۃ دیندا ہوئے، اور اس تو بعد چوتھی نشانی کیڑی ہے؟ 1,00,000 کئی ہزار انبیاء اور 3 آسمانی کتاباں تے یقین رکھدا ہوئے۔ اس تو بعد فرمایا تاجدار ختم نبوت دی ذات تے یقین رکھدا ہوئے اور قرآن پاک تے یقین رکھدا ہوئے۔ ہاں جی، اس تو بعد آخرت تے یقین رکھدا ہوئے۔ کتنی نشانیاں ہو گیا ایمان والے میں؟ کنیاں ہو گیا؟ 5 تن دی نسبت ہوگی پوری؟ بولو نا، یعنی پتہ چلیا بھی جیڑا انہاں 5 تے پیرا دے گا 5 تن دے نال پیار بھی پکا انہاں دا ہی ہوئے گا، 5 تن دے نال پکی نسبت بھی انہاں دی ہوئے گی۔ یہ رب نو 5 دا لفظ ہے ہی بڑا پیارا، کہ 5 دا عدد جیڑا ہے نا رب نو بڑا پیارا ہے، بڑا پیارا ہے رب نو 5 دا عدد۔ ہاں جی، تے اس وجہ تو رب نے نسبتاں بھی ایمان والے دیاں 5 رکھیاں، تے ان دے اندر نماز دا بھی حکم فرما چھڈیا، غیب دا بھی حکم فرما چھڈیا، اس تو بعد زکوٰۃ دا بھی حکم فرما چھڈیا، جو پہلے نازل ہو گیا ان دا بھی حکم فرما چھڈیا، جو بعد چھڑا ہے ان دا بھی حکم فرما چھڈیا، تے آخرت والے دیہاڑے جس دن ہر بندے نے تساں میں اپنا ہاتھ دے اندر نامہ اعمال پڑھیا ہونا ہے، اس دن دا بھی حکم فرما چھڈیا۔ ہاں جی۔